میں انہوں دا شکریہ ادا کرنا، ورنہ تھانوں پتا ہے کہ آج کل جلسے انہیں نے ایک مولوی دی لات سٹیج تے ہوندی ہے دوجی گڈی چ ہوندی ہے، تو لہٰذا اپنا ٹائم دینا بڑا اوکھا کام ہے۔ بعض دفعہ میرے کو بھی للے ہیں استاد جی آج میں پہلو کرنی، تو اس واسطے یہ بچہ بڑا مؤدب ہے، دعا کرو اللہ دی جوانی، علم، عمل، قوت بیانی چلا برکت عطا فرمائے۔ اور ساڑھے مسلک دے ابھردے ہوئے نوجوان حضرت مولانا انعام الرحمن فروقی صاحب حفظہ اللہ، جنہ دا آج پروگرام ہے، اور ماشاءاللہ صرف ایسے ایریے چوئی نہیں، سیال کوٹ تو بھی لوکی تشریف لے آئے۔ ہاں پتر حافظ طاہر مان بھائی عبد الرحمن، اس طرح میرے بھائی حمزہ صاحب فیصل آباد تو، دیگر رفقا بڑی دور دراز دا سفر کر کے ماشاءاللہ اس کانفرنس پہنچے نے، اور تسا احباب دا علماء دا آنا بھی اللہ قبول فرمائے۔ میرے ذمہ ایمان صحابہ مضمون لگایا گیا ہے، میں سٹیج تے بیٹھا تے فروقی صاحب نے کہا یہ تھوڑا مضمون ہے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، ایمان اس طرح لے آؤ جس طرح پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے ایمان لے آندہ ہے۔ نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین دے ایمان نو اللہ نے قیامت تک معیار بنا دیتا ہے کہ ایمان صحابہ دا پوری امت واسطے قیامت تک دے لوگاں واسطے ایک معیار بن گیا۔ ہن ایمان صحابہ مسلک صحابہ رضوان اللہ علیہم اجمعین ہے کی سی؟ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم، اللہ آندے نے میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا ہے۔ ہن رب کہہ رہے نے کہ میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا ہے۔ امتحان دا لفظ جدو سامنے ہوندا ہے ادھے وچوں کئی سوالات جنم لیندے تے آخر جنہ دا امتحان لیا ہے انہاں دا مدرسہ کیڑا سی، جنہ دا امتحان لیا ہے انہاں دا نصاب کی سی، جنہ صحابہ دا امتحان لیا ہے انہاں دا معلم تے مدرس کون سی، جنہ دا امتحان لیا ہے پھر وہ فیل ہوئے کہ پاس ہوئے، جے وہ فیل ہوئے جے پاس ہوئے تے پھر انہاں نو ڈگریاں ڈپلومے اسناد کیڑیاں دتیاں گئیاں، گل دی سمجھ آ رہی جی؟ پھر انہاں نو کنہ تمغیاں نہ نوازیا گیا ہے، کیڑے کیڑے نشانے حیدر انہاں صحابہ نو اللہ نے دیتے۔ ہن ذرا غور کیجئے انہاں دا مدرسہ کیڑا ہے؟ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، انہاں دا مدرسہ ہے بیت اللہ، انہاں دا معلم تے مدرس کون ہے؟ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ انہاں دا معلم تے مدرس محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، انہاں دا نصاب کتاب اللہ۔ ہن ذرا توجہ میرے وال پڑھن والے اصحاب رسول اللہ، انہاں دا مدرسہ بیت اللہ، انہاں دا معلم تے مدرس محمد الرسول اللہ، انہاں دا نصاب کتاب اللہ، پڑھن والے اصحاب رسول اللہ نے تے امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ انہاں دا رضی اللہ، انہاں دا تمغہ جیڑا حزب اللہ تے جیڑا نہیں مندا وہ پکا لعنت اللہ۔ بولو
اللہ او فیل ہوئے نے کہ پاس ہوئے نے قرآن اعلان کر کر کے کہہ رہے ہیں اولئک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم۔ اور تسی فیل پاس دیاں گلاں کر دے ہو، میں تے انہاں دیاں جیباں دے اندر جنت تے اجر عظیم دے ٹکٹ پا دیتے نے۔ اے ویکھ لے انہاں نو جڑا اجر ملیا 7 چکر ملی والے او عظیم ہے، تے جڑا نصاب پڑھیا نصاب بھی عظیم ہے۔ وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ۔ اے قرآن عظیم ہے تے جن نے قرآن نازل کیتا ہے فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ۔ اللہ دا عرش بھی عظیم ہے، واللہ ذو الفضل العظیم، اللہ دا فضل بھی عظیم ہے، قیامت دا زلزلہ بھی عظیم ہے، لیوم عظیم قیامت دا دن بھی عظیم ہے۔ تے میں قربان جاواں جن نے نصاب پڑھایا ہے او دیاں واریاں آئیاں تے اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ خدا اخلاق بھی عظیم ہے، اجر بھی عظیم ہے۔ الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون۔ یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لهم وفيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم۔ کتے آواز ہوندی ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا۔ اگے کیے ذالک الفوز العظیم۔ قرآن آندہ انہاں دا اجر عظیم ہے، انہاں نو عظمتاں مل گئیاں۔ اللہ کنیاں کو فرمایا لوگو توجہ میرے والا کا فرماندے نے لا تمس النار مسلما رآنی او رآ مرانی۔ تو ظالمہ کہنا نبی دے صحابہ فیل ہو گئے، تو انہ معاذ اللہ مرتد ہو گئے۔ رجال کشیشیاں دی کتاب ہے وہ دے صفحہ نمبر 12 تے لکھے ہے 4 مسلمان ہوئے تے رہ گئے باقی سارے مرتد ہو گئے۔ تو کہنا بدل گئے، قرآن کہنا اولئک علی ھدی من ربہم۔ آجی آواز نہیں آئی۔ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ نبی دے سارے صحابہ ہدایت نے، سارے صحابہ فلاح پان والے۔ اگے آئیے نا اولئک من الصالحین اولئک ھم المؤمنون حقا۔ ماشاءاللہ، موسٹ ویلکم جی، حضرت قاری سیف اللہ عبد صاحب میرے جگر بھی نے، میری جان بھی نے، میرے بھائی بھی نے، بڑے رشتے نے میرے انہاں نال۔ ہاں جی میرے تحصیل مدر وچ ماشاءاللہ، مدر امیر ماشاءاللہ، موسٹ ویلکم جی، موسٹ ویلکم۔
نہیں نہیں یار بس نہیں میں اصل چ میری عادت ہوئی اولئک علی ھدی من ربہم پھر کہہ دیو سبحان اللہ نبی دے سارے صحابہ ہدایت نے سارے صحابہ فلاح پان والے اولئک من الصالحین سارے ہی نیک نے اولئک هم المؤمنون حقا سارے ہی پکے مومن نے اولئک هم الفائزون اولئک هم الراشدون اولئک هم المتقون اولئک حزب اللہ اولئک سیرحمهم اللہ یہ قرآن ہے نبی دے سیاراں دی شان چ رات مک جے قرآن نہ مکے بول دے اے شاگردی جنہاں نے پیارے دی کیتی اللہ اکبر شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی نبی دے سونے دیوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلان دے ساتھی نہاراں دے ساتھی او سفر حضرت غاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی او جہنم نو جاسی سیدی کو بند کر دے اللہ بندے سمجھ ہی نہیں لگ سادہ تو میں بات کر رہے ہیں نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین آقا فرماندے نے لا تمس النار مسلمن جن نے منو ایمان دی حالت چ ویکھیا ہے انہوں جہنم دی اگ لگنا تے دور دی گل ہے انہوں جہنم دی اگ چھوئے گی بھی نہیں انہوں جہنم دی اگ جن نے ایمان دی حالت چ منو ویکھیا اور جن نے پھر میرے ویکھن والے نو ویکھیا ہے جن نے ابو بکر نو ویکھیا ہے عمر نو ویکھیا ہے عثمان و حیدر نو ویکھیا ہے طلحہ تے زبیر نو ویکھیا ہے انہوں بھی جہنم دی اگ نہیں چھوئے گی اگے آئیے آقا فرماندے نے جن نے ایمان دی حالت منو ایک نظر تکیا ہے توجہ عمر نو دی عبادت ایک پلڑے چ حضرت نوح علیہ السلام دی عمر کنی 1750 سال یعنی 1750 سال دیا نمازاں روزے نیکیاں ایک پلڑے دے اندر تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر یعنی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ بھی کر سکتی نہیں اور اگے کیا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ قیامت دا دن ہوئے گا اسی جنت انشاءاللہ جانا ہے اچھی بولو جے بھابیاں نہیں جانا پھر جانا کنے میں بول دے نہیں مواحد نے جنت تو باہر نہیں رہنا مشرک نے جنت دے نیڑے نہیں جانا بولو مشرک تے جنت ہمیشہ حرام ہے مواحد جیڑا اپنے گناہاں دی سزا بھگت کے جنت چلا جائے گا اگر گناہ ہو گئے نے وہ لوگوں جنت جیڑی ہے وہ دے اندر نبی دے صحابہ نے جانا ہے آؤ اسی بھی انشاءاللہ تعالی صحابیاں نے بھی جانا ہے تے وہابیاں بھی وہ لوگ کی ہو گیا جے وہابیاں بھی جانا ہے آقا فرماندے نے جب تک ایک مواحد زندہ ہے قیامت نہیں آئے گی میں کیا وہابیاں نو گالا نہ کڈو قیامت اڑی ساڑی وجہ تو ہے بول دے کیوں جی مولانا قیامت اڑی ساڑی وجہ تو ہے جدن وہابی موگے ٹھا قیامت فرشتے دے گئی کھلوتے نے
اس واسطے میرے بھائیو آؤ ذرا غور کرو، نبی دے صحابہ جنت چسا جانا ہے، صحیح بخاری ہے، اللہ کہن گے جنتیو کسے چیز دی لوڑ ہے جے کہ نہیں؟ اللہ لوڑاں مک گئیاں، تھوڑا مک گئیاں، ان کسے چیز دی لوڑ نہیں۔ فرمایا جنتیو دو چیزاں ایسیاں نے جیڑیاں میں تھانوں اج دینا چاہنا۔ پہلی گل فرمایا اج تو بعد میں تھوڑا رب تھوڑوں اپنا دیدار کراواں گا۔ اللہ آن گے نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا ہے۔ تے دوسری آخری نعمت کی ہے؟ فرمایا جنتیو میں تھوڑے تے راضی ہو گیا ہاں، اج تو بعد میں ناراض نہیں ہوواں گا۔ جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے۔ جدوں نبی دے یاراں دی واری آئی، اللہ دنیا چی آندا ابو بکر میں تیرے تے راضی ہاں، عمر میں تیرے تے راضی ہاں، عثمان میں تیرے تے راضی ہاں، طلحہ زبیر سعد سعید بدریو احد والیو خندق والیو عشرہ مبشرہ اور سارے صحابیوں میں تھوڑے تے راضی ہاں۔ پتہ یہ چلتا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے بہملی تقوی جے بھی سمجھ نہیں آئی۔ آؤ قرآن پاک دا ایک اور مقام سنا دے وہاں، اللہ فرماتے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون اولئک هم الوارثون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ آئیے ذرا غور کیجئے، نبی دے صحابہ نمازاں خشوع خضوع کرنے والے، نبی دے صحابہ لچر گلاں تو پرہیز کرنے والے، نبی دے صحابہ اللہ دے راہ دین والے، نبی دے صحابہ اپنے جسماں دی حفاظت کرنے والے۔ اے پیغمبر دے صحابہ نے انہاں دی سیرت نو میں اپنانا ہے، انہاں دی سیرت نو تساں اپنانا ہے۔ نبی دے صحابہ جمعراتاں کولے پھڑ کے کٹھیاں نہیں سن کر دے، بولو انہاں نو ہی ولی کیا جاندا جے ولی نہیں تے ولی ہے کون نے؟ او بولو او منگن پینن والا ولی ہوندا جڑا ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرے نو ولی نہیں کیا جاندا، جو پابند سوما صلاتاں دا ہووے۔ نبی دے صحابہ حضرت قاری سیف اللہ عابد صاحب حافظہ اللہ سبحان اللہ بڑی باکمال ٹوپی تہاں پائی ہے، ذرا غور کیجئے، ہاں لوگ ذرا غور کیجئے، جنہیں آپ کھادا مانگ کے انہیں منگتا ماریا ٹانگ کے۔ بولو دے صحیح، تیرے ولیاں دا معیار بڑا عجیب ہے، جدے کان چے والیاں ہون نک چے کوکا ہوئے، داڑھی بھی چٹم تے مچھاں بھی چٹم، لپیویں پتہ لگدا شریفہ بھی جان رہی ہے، انہاں نو ولی منی ہے کیوں؟ مرتضیٰ ذرا غور کر، توجہ فرما، اللہ اکبر کبیرہ، اسی انہاں نو ولی نہیں جے من دے۔ لوگوں پیراں چ گھنگرو نے ادھا لا لکوں لالے ادھا ولی پورا لالے پورا ہی ولی، ایویں ہی آندے رہے نا۔ میں کہا لکوں گلوں لائی پھر دینو ولی آنا، بھابی ننگے سر نماز پڑھیاں دا ہوئی نہیں، میری تینو ننگے سر نماز بھی وارا نہیں کھاندی۔ آؤ جڑے ولی کون نے؟ لغویات لچر گلاں تو پرہیز کرن والے۔ ولی کون نے؟ اللہ دے راج دین والے۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ صحابہ دیاں صفتاں قرآن بیان کردا ہے، وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا
عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وکان بین ذالک قواما اللہ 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 والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما مایا لوگو جڑے رب دے ولی نے تے نبی دے صحابہ جنہ دیاں راتاں مسلیاں تے گزر دیاں نے رکوع سجود دے اندر جو پابند صوماں صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اسنو ولی آکھ دائے ولی او نہیں ہندا جو تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندا جو پنگا کٹاوے نشا پی کے تر دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے رکھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا بولو داڑھی منا ولی بولو ہاں آج دے ولی جڑے نے انہاں دیاں مچھاں وی چٹم داڑھی وی چٹم منہ ایویں جویں مجھ دا حوانہ ہے انہاں نو ولی منیے ہے لم یا بوجھ نہ ہو او بول دے نہیں ہوئے انہاں نو اہی نہیں ولی ماننے ٹیرے چھٹے نے الو دے چرخے اس واسطے ہی نہیں ولی مخلوق ولی ہندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا نہ پاوندا تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیاں خدا یاد آوندا نبی دے صحابہ جنہ راواں تو ننگ جاندے سن اور راواں بھی اللہ دی حمد پکار دیاں سن میرے پیغمبر دے صحابہ جسماں دی حفاظت کرن والے آؤ میں آخری واقعہ سناواں بات مکاواں میرے پیغمبر دے صحابی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جس وقت حملہ کیتا ہے یمن دے اتے یمن دا ایک بہت بڑا سخی ہے جدا نا حاتم تائی ہے او دی بیٹی صفاہا نو گرفتار کر کے جدو آندا ہے مدینے دے اندر توجہ مدینے دے اندر جدو لے کے آئے او دا سر ننگا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو دی ہے آقا علیہ السلام نے اے دے ننگے سر تے اپنی کمبل پاک مزمل چادر دے دیتی جدو چادر دیتی نا شیخ صحابہ نے اللہ رسول ہے بیٹی تے عیسائی دی ہے بہن بھی عیسائی دی ہے تو ہم مزمل پاک چادر دے سر تے دے دیتی فرمایا بیٹی عیسائی دی ہوئے یہودی دی ہوئے میری عدالت چ سارے دی عزتاں سانجیاں او پیر ہوندا تے ایویں دا ہوندا اے با حیا پیر
تے اج دے جننے نے پیر وہ بے حیا پیر نے اویندے نہیں آئے دن کہے نہ کہ بابے نو چھتر ٹھکن ڈے نے سوشل میڈیا دے وہ جنہ چر پھڑیا نہ جائے انہوں کی آدھے نے یہ اصل ہے جدو پھڑ کے پھر نقل ہے بولتے نہیں اس طرح ہی ہے نا توجہ ذرا غور کرنا اللہ اکبر کبیرہ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دے صحابہ نے جدو یہ دا نا خیمہ لگ گیا مسجد نبوی دے اندر انہوں خیمے جی بند کر دیتا ہے ہن مسجد نبوی دا انہیں ماحول ویکھیا صفاحہ نے نا حاتم تائی دی بیٹی نے عدی دی بہن نے جدو ماحول ویکھیا ماحول کی ہے بلال دی اذان سن دی ہے میرے پیغمبر دی زبان چو قرآن سن دی ہے ایک قرآن میں پڑھنا ایک قرآن قاری اسداللہ صاحب پڑھ دینے ایک قرآن میرے شیخ قاری سیف اللہ عابد صاحب سنان دینے ایک قرآن ادھر مولانا اسماعیل عتیق صاحب پڑھ دینے میری جماعت دے علماء پڑھ دینے بھائی عبد الرحمن صاحب قرآن دی تلاوت کر دینے عطا الرحمن صاحب صدیقی صاحب ایک قرآن او پڑھے جدے سینے تے قرآن اترے ہے جدوں قرآن سن دیئے کلمہ پڑھ دیئے مسلمان ہو جان دیئے آقا علیہ السلام نو کہیں دیئے محبوب جی میرے پائی نے جنگل دے اندر ڈیرے لائے نے جنگل دے اندر منو ذرا اتھے پچھاؤ نا میں جا کے انہوں کہاں گی تھے لکدہ چھپدہ پھرنا ہے اللہ نے کائنات دے سارے سکون محمد دیاں جتیاں چرکھ دیتے ہیں آقا فرماندے نے ادھروں قافلہ آئے گا میں ادھے نہ تینوں بھیج دواں گا فرمایا نہیں نہیں اللہ دے رسول جنہ صحابہ نے یمن چواندہ ہے اوہی منو چھڑ کے ہونگے شام دے اندر سمانے سفر بنیا جاندہ ہے صحابہ ٹر پیندے نے انہوں ایک سواری تے بٹھا لیا جاندہ ہے جدو شام دے جنگل دے قریب پہنچ دے نے اگوں دی ویندہ ہے اے جڑی اونٹ تے بیٹھی ہے میری ماں جمی پین صفاحہ لگ دی ہے اگوں وانڈی ہوندہ ہے پین نو اونٹ تو اتار دے آندہ ہے پینا گلے شکوے باچ کرانگے لڑانگے باچ لیکن منو ایک گل دس دے ایڈے ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں بھی محفوظ نے کہ نہیں اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں او لوگو دشمن دی بیٹی تے دشمن دی پہن کی آندی ہے وے ویرا او عزتاں تے منو تیرے کر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں چو پا کے آئی ہیں او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جیڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا ہے میں قربان جاؤں کی آندی ہے سن وے ویرا جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پینی تک چادراں لٹکن تے گٹے دسن پے ننگے بیڑیاں دے تھاں کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ میراب نشانی تے داڑیاں سینے کجل موہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل اے لے گے سی منو لے آئے نی منو اے ایڈے نی بولے بالے آکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا ہے ویکھ اینا دا چالا ویکھن والا ہی اکو پیر اینا دا جدا نام محمد اللہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ
بولو نبی دے صحابہ نے جویں دا ایمان لیاندا ہن نبی دا کوئی صحابی مقلد ہے سی؟ بولو حنفی شافی مالکی حنبلی سول وردی بغیر وردی سمیت وردی چشتی صابری جنوری فروری مارے کوئی ہے سی؟ نبی دے صحابہ دا دور کدوں تک رہا ہے پتہ جی 110 ہجری تک آخری صحابی کدوں فوت ہوئے نے 110 ہجری چ نام کی سی انہاں دا حضرت ابو طفیل عامر بن واصلہ اے صحابی نبی دی وفات تو بعد 99 سال زندہ رہا ہے تے حضرت امام ابو حنیفہ کنی ہجری چ پیدا ہوئے نے 80 ہجری چ یعنی جدوں حضرت امام ابو حنیفہ 80 ہجری چ پیدا ہوئے 110 ہجری حضرت امام ابو حنیفہ دی عمر کنی سی 30 سال جدوں آخری صحابی دنیا تو گیا ہے حضرت امام ابو حنیفہ دی عمر 30 سال سی تقلید تے دور دی گل ہے کوئی دنیا دا مائی دا لال نبی دے آخری صحابی دی ایک ملاقات امام ابو حنیفہ نہ ثابت کر دے میں انہوں ایک پلڑے چ بٹھال کے نوٹ دے وزن تے تول کے دے دیاں گا بول دے نہیں تقلید تے دور دی گل پھر کسے صحابی نے ادھر میرے وال ویکھو قرآن میرے ہاتھ ہے کسے صحابی نے رفع الیدین کرن تو بغیر نماز نہیں جے پڑھی قرآن میرے ہاتھ ہے باوضو بیٹھا حضرت امام بخاری فرماندے نے لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انه لا يرفع یدیہ نبی دے کسے ایک صحابی کولوں وی رفع الیدین دا ترک ثابت نہیں ایک صحابی نے بھی رفع الیدین کرن تو بغیر نماز نہیں پڑھی کسے صحابی نے زیر ناف ہاتھ بن کے نماز نہیں پڑھی کسے صحابی نے فاتحہ پڑھن تو بغیر نماز نہیں پڑھی کسے صحابی نے تینہ نمازہ چہولی آمین نہیں آکھی کسے ہر صحابی نے رکوع تو بعد پڑھے ہے ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی اور میرے بھائیو سارے صحابہ نے 11 رکعتاں تراویحاں پڑھیاں نے کسے صحابی نے 20 رکعت نماز نہیں پڑھی جڑا مسلک صحابیاں دا ہے وہی مسلک اج دے وہابیاں دا ہے شان مصطفیٰ تاجدار ختم نبوت صداقت مسلک اہل حدیث شیر ایشیا علامہ یوسف پسروری صاحب فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ایمان ہوئے لے آؤ آقا فرماندے نے میری امت دے 73 فرقے بنی اسرائیل دے 72 فرقے ہو گئے کلہم فی النار سارے جہنمی نے صحابہ کہندے نے اللہ دے رسول کوئی ایسا بھی ہے جڑا جنتی ہے فرمایا او دا میں قالوا من ہی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول سارے جہنمی کوئی جنتی او کیڑا ہے فرمایا ما انا علیہ و اصحابی ما انا وَأَصْحَابِي جدے تے میں تے میرے صحابہ ما انا علیہ اليوم وَأَصْحَابِي جدے تے آج دے دن میرے صحابہ تے میں پھر مننا میرے پیغمبر دے صحابہ کسے امام دے مقلد نہیں وہابی بھی کسے دے مقلد نہیں کسے صحابی نے ناف تے ہاتھ بن کے نماز نہیں پڑھی ایک صحابی وائل بن حجر آمدے نے قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنا علی یدہ الیسرا علی صدرہی میں نبی دے نال کھڑا نبی نے سجا ہاتھ تے کھبا تھلے دوویں ہاتھ سینے تے کون کہہ رہے ہیں نبی پاک دے صحابی ایک بندہ قاری صاحب نہ کھلو کے نماز پڑھتا ہے وہ آندہ جی قاری صاحب نے ایویں نماز پڑھی کیوں نال چو کھلوتا ہے ایک بندہ مولانا اسماعیل عتیق صاحب نہ نماز پڑھتا ہے آندہ جی مولانا نے ایویں ہاتھ چکے تے ایویں ہاتھ بننے نے ان نبی دا صحابی جھوٹ نہیں بول سکدا پیغمبر دے صحابی وائل بن حجر آندے نے میں جگاں دے پیر نہ کھڑا اپنے سجا ہاتھ تے کھبا تھلے دوویں ہاتھ ٹکا کے سینے تے بننے نبی دا صحابی کہہ رہے ہیں
تو پھر اسی یقین کیوں نہ کری. اور یہ صحابی کہندے نے جدو 10 ہجری چ آخر تے آئے نے نا مدینے چ سردی دیاں راتاں نے, وائل بن حجر آندے نے میں سردی دے اندر 10 ہجری چ اینڈ تے مدینے چ آیا, 11 ہجری چ آقا فوت ہو گئے, سردی دا موسم سی, میں صحابہ نو چادراں دے تھلیوں دی رفلی دین کردے اپنی اکھاں نال ویکھیا. کون کہہ رہے نے؟ وائل بن حجر کہہ رہے. او کوئی ایک صحابی وکھا دیو, حنفی شافی وکھا دیو, کوئی ایک صحابی بولتے. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے دین دے معاملے چ کسے دی تقلید نہیں کرنی. تقلید کوئی صحابی مقلد نہیں, مقلد ایک ہوندا مقلد, ایک ہوندا لد. ایک مولوی لد لد چ پھس گیا, بول دے نہیں. مقلد نہیں کوئی صحابی, وہابی بھی کوئی. وہ بولو تو صحیح یار. اس واسطے میرے بھائیو آؤ, جیڑا مسلک 1,44,000 صحابی آندا ہے وہی مسلک وہابی آندا ہے. آئیے حضرت امیر معاویہ, حضرت عثمان, حضرت ابو موسیٰ اشعری جنہیں صحابہ سن ایک وتر پڑھ دے سن, وہابی بھی ایک وتر پڑھ دے نے. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ بھی کہندے نے دین دے معاملے چ کسے دی تقلید نہیں کرنی. حضرت ابو ہریرہ کہندے نے فی کل صلاۃ یقرؤ, او لوگو ہر نماز دے اندر قرات تو مراد کی ہر نماز دے اندر سورۃ فاتحہ ہے. جنہیں صحابہ سن سفر چ دوویں نمازاں کٹھیاں کردے سن, اہل حدیث بھی سفر چ دوویں نمازاں کٹھیاں کردے نے. 21 تو 22 صحابی سن جڑے جراباں تے مسا کردے سن, وہابی بھی جراباں تے مسا کردے نے. مغرب دی نماز تو بعد 2 نفل صحابہ انی کثرت نہ پڑھ دے سن, اسی بھی 2 نفل مغرب دی نماز تو بعد فرضاں تو پہلو پڑھ دے ہو گے نہیں. بولو تے صحیح. پھر مننا جڑا مسلک صحابی آندا ہے وہی مسلک وہابی آندا ہے. سارے صحابہ آندے ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی. اسی بھی ایک کلمے پڑھنے آقا نے صحابی نو ہی فرمایا سی, میں اپنی آنکھاں نال ویکھیا آسمان تو 30 تو اُتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے نے. میں کیا اج بھی 39 فرشتے وہابیاں دیاں مسیتاں چاہندے جے؟ بے شک بے شک. ایک کہن لگا سانو وکھاؤ, اور میں کیا کملیا ہی فرشتے اتر دے ویکھ لئیے نا, سانو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین. علامہ ہی کوئی ہے جڑا دنیا تو چلا گیا جنت البقیع دے اندر, باقی جڑا بندہ علامہ خواندا ہے وہ بڑا بیوقوف ہے. کیوں بھائی جیڑا بندہ علامہ احسان لئی, اوے علامہ دا لفظ پھبدا ہی احسان لئی صحیح اور کہے نہ نہیں سی پھبدا. میں ذرا بھی کیا ہے, میں وہی پہ پہنچی خاک جہاں کا خمیر تھا. شہید ملت علامہ احسان الہی ظہیر شہید جب تک سورج چاند رہے گا. مولانا یوسف مسروری صاحب, عظمت صحابہ, شہدائے اہل حدیث. میں تذکرہ کر دیا کیا جی, میں کیا 35 ہجری دے اندر حضرت قاری صاحب حضرت عثمان بن عفان دی قبر اتھے بنی. 35 ہجری تو لگ کے حضرت علامہ شہید تک رب نے جتھے علامہ صاحب دی قبر بنائی ہے بقیع چو جتھوں قبر پڑ دین وچوں کوئی نہ کوئی تھلیوں میت نکل آؤندی سی, کیونکہ صحابہ دے وجود نو قبر دی مٹی کھاندی نہیں. یہ نبی دے صحابہ دا خاص ہے, قیامت تک پیغمبر دے صحابہ دے وجود قبراں چویں ہی رہن گے. کوئی دنیا دا جنہ مرضی بکواس کرے اپنی زبان دے وچوں کوئی نہ کوئی وچوں میت نکل, لیکن علامہ صاحب دی قبر جتھے پٹی گئی ہے اوتھے کوئی بندہ رب نے دفن نہیں ہون دیتا. ہاں دائیں بائیں بدری صحابیاں دی قبر ہے, حضرت عثمان دی قبر ہے, حضرت امام مالک دی قبر ہے, وہی پہ پہنچی خاک جہاں کا خمیر تھا. حضرت علامہ شہید دی مٹی ویکھو رب نے کتھوں لئی. تسی آندے ہو وہابی گستاخ نے, میں کہا جڑے گستاخ نے انہاں زندہ دیاں تصویراں جدے ایئرپورٹ تے لگیاں نے. جڑا مؤدب ہے او دا بم دا دھماکہ لاہور چ ہوندا ہے, وفات ریاض ہسپتال چ ہوندی ہے, جنازہ مسجد نبوی چ ہوندا ہے, قبر عثمان دے قدماں چ ہوندی ہے. علامہ تیرے خون سے انقلاب, علامہ تیرے خون سے انقلاب, صداقت و مسلک اہل حدیث. اس واسطے میرے بھائیوں
پیغمبر دے صحابہ وہ پاک باز ہستیاں نے، وہ نفوس قدسیہ نے. ہاں جی میں سنا دینا. اب بھائی عبد الرحمان کہہ رہا جی ایک شعر سنا دے. ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نہ سانی کائیے، مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پیا دیندا ایک نگران اس دا، کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چوں چوں کردا بچائے، بلی نو ویکھ کے ماں ول بھجدا نسدا اے، آ گیا دشمن ماں نو دسدا اے، سجل دشمن دی اینو کنے گل سمجھائی ہے، ساری دنیا اللہ پاک بنائی ہے، ماں دے پیٹ دی پیکنگ کوپ ہنیرے نے، کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پیشاں مار خاں چاتی ویکھ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی، پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ہے، ساری دنیا اللہ پاک بنائی ہے، چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو، گوبر پیشاب خون تے اونا تھاواں نو، خون پیشاب دیاں اندر نہراں نے، کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تاراں نے، مکھن دودھ ملائیاں بندیاں رجنا اے، جدوں بلائے مالک کنڈ کر بھجنا اے، او گنی اسی منگتے سارے شک نہ کائیے، ساری دنیا اللہ پاک بنائی ہے. ماشاءاللہ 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 بارک اللہ ماشاءاللہ.